فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا وبالوالدین احسانا، کہ اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو، اچھا سلوک کرو۔ سلسلہ چل رہا سی والدین دے حقوق دے حوالے نال۔ اج نبی کریم علیہ الصلاۃ والسلام دے او فرامین او احادیث ذکر کرنیاں نے جنہ دے اندر نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ماں باپ دے نافرمان نو وعیداں سنائیاں نے، جہنم دے عذاب تو ڈر سنایا وے، دیگر معاملات نے کہ اس دے دنیا دے اندر کیڑے کیڑے معاملات پھر قبول نہیں ہون گے، آخرت دے اندر کیڑے کیڑے نہیں قبول ہون گے، کہ معاملات نے۔ حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا لا يدخل الجنت آکن ولا مدمن خمر ولا مکذب بقدر، کہ جنت دے اندر ماں باپ دا نافرمان داخل نہیں ہو سکے گا۔ جنت دے اندر عادی شرابی داخل نہیں ہو سکے گا۔ جنت دے اندر تقدیر نو جٹلانے والا داخل نہیں ہو سکے گا۔ دوسری حدیث پاک حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا یراح ریح الجنت من مسیرت 500 عام ولا یجد ریحها منان بعملہ ولا آق ولا مدمن خمر، کہ جنت دی خوشبو 500 سال دی مسافت تو سونگ لی جائے گی۔ جنت تو یہ بندہ 500 سال مسافت دور ہوئے گا لیکن او دی خوشبو وہ بندہ سونگ لے گا۔ لیکن نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ولا یجد ریحها منان بعملہ، اے جنت جی دی خوشبو 500 سال مسافت تو دور بندہ سونگ لے گا۔ ماں باپ دا نافرمان اپنے عمل دے ذریعے جڑا ہے وے او بندہ اور کدی بھی ولا یجد ریحها منان بعملہ، جڑا بندہ کوئی نیکی دا کم کردا وے، نیکی دا کم کرن تو بعد او اپنی نیکی جتلاندا رہندا ہے، اپنی اس نیکی نو بار بار یاد کراندا اگلے نو کہ میں تیرے نال بھی نیکی کیتی ہے، تیرے نال بھی نیکی کیتی ہے، او بندہ جنت دی خوشبو نو نہیں پا سکے گا۔ اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا ولا آکن، اور نہ ہی ماں باپ دا نافرمان جنت دی خوشبو پا سکے گا، ولا مدمن خمر، اور نہ ہی عادی شرابی جنت دی خوشبو پا سکے گا۔ دیکھو کتنی سخت وعیداں نے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اس تو اگے ارشاد فرمایا حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا ثلاثۃ لا ینظر اللہ الیہم یوم القیامہ، 3 بندے او نے جنہ دی طرف اللہ نظر رحمت نہیں فرمائے گا قیامت والے دیہڑے، اور قیامت والے دیہڑے جس تے رب نے نظر رحمت نہیں فرمانی وہ اپنا حال سوچ لوے۔ کیڑا کیڑا؟ حضور علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا العاق لوالدیہ، اپنے ماں باپ دا نافرمان، ومدمن الخمر، عادی شرابی، والمنان عطاؤہ،
جڑا بندہ کوئی چیز دے کے پھر احسان جتلائے اودی طرف بھی اللہ نظر رحمت نہیں فرمائے گا۔ اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اگے ارشاد فرمایا وَثَلَاثَةٌ لَا يَدْخُلُونَ الْجَنَّةَ، ترے بندے جنت دے اندر داخل نہیں ہو سکن گے۔ کیڑا کیڑا؟ العاق لوالدیہ، اپنے ماں باپ دا نافرمان، والدیوس، اور او بندہ جڑا بے غیرت ہے۔ دیوس دا آسان لفظاں ترجمہ بے غیرت، یعنی او اپنے زوجہ دے نال اگر کسی نو ویکھدا کسی ایسی حالت وچ پھر بھی وہ خاموش رہندا وے اس نو بولیا جاندا ہے دیوس، بے غیرت۔ اے بندہ بھی جنت دے اندر داخل نہیں ہو سکے گا۔ اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا والرجلۃ، مردانہ چال ڈال دکھانے والی عورت، عورت ہے، لباس مردانہ پہننا شروع کر دیتا ہے، وال مردانہ طرز دے رکھنے شروع کر دیتے ہیں، مطلب کٹاندی ہے وال اپنے، یا اپنے معاملات اس طرح دے کر دیے کہ وہ محسوس ہوتا ہے کہ مردانہ چال ڈالے، وہ بھی جنت دے اندر داخل نہیں ہو سکے گا۔ اور دوسری حدیث پاک دے اندر نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا جڑا مرد عورت والی چال ڈال بنائے گا، عورت والا لباس پہنے گا، اس تے اللہ دی لعنت ہے، اور جڑی عورت مردانہ چال ڈال بنائے گی اس تے بھی اللہ دی لعنت ہے۔ اور اج معاملات دیکھ لو کہ کدھر تو کدھر چلے گئے نے۔ اس تو اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، حضرت سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے کہ حضور علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ثلاثۃ لا يقبل اللہ منہم صرفا ولا عدلا، ترے بندے اگر نفل عبادت کرن یا فرض عبادت کرن انہاں دی او عبادت اللہ قبول نہیں فرمائے گا۔ وہ ترے بندے کیڑے کیڑے نے؟ حضور علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا آقم ومنان ومکذب بقدر، وہ ترے بندے او نے جڑا ماں باپ دا نافرمان، جڑا کوئی دے کے شے نیکی کر کے جتلاوے، نمبر 3 تقدیر نو جٹلانے والا۔ اور حضرت سیدنا ثوبان رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ثلاثۃ لا ينفع معہن عمل، ترے بندے او نے جنہاں نے کوئی بھی عمل کرنا ہے تو انہوں نے او عمل نفع نہیں دے گا۔ پہلا بندہ الشرک باللہ، جڑا اللہ دے نال کسے نو شریک ٹھہرا لیندا ہے، اللہ دے نال او دی ذات وچ او دیاں صفتاں وچ عبادت کسے ہوری دی شروع کر دیتی، معاملات مطلب شرک والے کام کیتے نے اس نے۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا وعقوق الوالدین، ماں باپ دا نافرمان اس دا بھی کوئی عمل انہوں نفع نہیں دے گا۔ اور اگے حضور علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا والفرار من الضعف، میدان جہاد لگ چکیا ہے تو کوئی بزدل ہو کے میدان جہاد تو بھاگ جاوے انہوں بھی کوئی عمل نفع نہیں دے گا۔ دیکھ لو جتنیاں حدیث سنائیاں نے، کسے بھی چاہیا کہ اللہ نظر رحمت نہیں فرمائے گا، کسے بھی چاہیا کہ اس دا عمل قبول نہیں کیتا جائے گا، کسے حدیث پاک وچ نبی کریم علیہ السلام نے فرمایا وہ بندہ جنت دی خوشبو نہیں سونگ سکے گا، کسے حدیث پاک بھی چاہیا وے کہ اس بندے دی طرف کدی بھی اللہ کریم دی نظر رحمت نہیں ہوئے گی۔ ساریاں وعیداں اگر انسان سوچے تو پھر اے سوچے کہ میں اپنے ماں باپ دے نال کی سلوک کر رہا اس دنیا تے معافی اپنے ماں باپ کو کروا لوے تو بہتر رہے گا، جڑیاں غلطیاں کوتاہیاں کیتیاں سو، غفلتاں کیتیاں سو۔ اور اگر قیامت ال دیڑے پکڑ جس وقت ہوئی تو پھر بندے دا کچھ بھی معاملات درست نہیں ہو سکنے۔ اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے فرمایا سی 4 بندے او نے جنہاں دا ایمان تے خاتمہ مشکل ہے، ہو سکتا ہے انہاں دا ایمان تے خاتمہ نہ ہوئے، اس دنیا تو جان لگیاں او ایمان سلامت نہ لے کے جان۔ آپ فرماندے نے او 4 بندے کیڑے نے؟ التحاون بالصلاۃ، جڑے نماز دے اندر سستی کردے نے، کوئی پڑھ لیاں کوئی چھڑ دیتیاں، ٹائمیاں بے ٹائمیاں کر دیتیاں۔ دوسرا حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے فرمایا ومدمن الخمر، عادی شرابی۔ تیجا فرمایا والعاق لوالدیہ، اپنے ماں باپ دا نافرمان۔ چوتھا واذل المسلمین، مسلماناں نو اذیت دینے والا، تکلیف دینے والا۔ اے بندے آپ فرماندے نے کہ او نے جنہاں دا ایمان تے خاتمہ مشکل ہوئے گا۔ اللہ کریم سانو
عمل دی توفیق عطا فرمائے، اپنے ماں باپ دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا